امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ہوتا دا عقیدت پر زونی وڑاندی کولو پا مناسبت دا ناصر باغ روڈ بادیزی کلی کی پیغام حسین کانفرنس تابع کرے شئے ہوا. بادیزی کلی کی دا تنظیم نوجوانان اہل سنت والجماعت سوری لان دی سیرت امام حسین کانفرنس دستورا جوڑ کرے شئے ہوا چپکی دا مانکی شریف پیر پیر شمس الامین صاحب نا علاوہ حضرت علامہ عدنان قادری اور ڈاکٹر علامہ جنید امینی شرکت کرے ہو. دستوری تا دا خطاب پا وقت علامہ عدنان قادری وے ناوا چے اہل بیتو سرا تعلق ساتلو پا وجبا مونتا پا جنت کی اعلی مقام حاصلی گی. دا دی وے ناوا چے دا شہادت مقام اہل بیتو تا حاصل لے چے تروس پوری پا طول دنیا کی خلق یاد ساتی. معروف و آخیر دا ہر چاہ دا فضل حسین رضی اللہ تعالیٰ دا شہادت دا واقعہ و بیا لاغیر اگر مفرکات بعضی شہادتی ابھی لروس کو انداز ہو لے گی ماں کو پور کی شہادت کی دم ہم لروس کو پتہ ہو لے گی رہا کہ ماں پور کی کو چاہ شہادت ہو. د دستوری اخیری کلمات د مانکی شریف پیر پیر شمس الامین سے اوران دیکھل او وی ویل چی زما خواہش دے چی ہر میاش دغسی پروگرامونا جوڑا ولیشی. د پروگرام احتتامی دعا پیر آف مانکی شریف اکڑا.